الحمدللہ حجرہ شاہ مقیم اور حجرہ چوک دے ساڑے سنگیاں نے مقدس اوراق دی بے ادبی تو بچن دی خاطر شہر دے اندر تقریباً کافی کینیاں لا دیتیاں نے حجرے چوک دے اندر بھی انشاءاللہ لگ رہیاں نے اور ساڑے دوستان نے وعدہ کیتا ہے کہ شہر دے ہر کھمبے دے نال اسا کہنیاں لاوانگے تاکہ کوئی مسلمان اپنی اخبار نو تھلے سٹن دے بجائے انہاں کہنیاں دے اندر محفوظ کر دے وے اور دعا تو بعد ساڑھے اس حجرہ شاہ مقیم دے دوستان نے قرآن مجید دے غلافان دا اہتمام کیتا ہے آخر دے اندر فی سبیل اللہ اللہ دی رضا دی خاطر غلاف تقسیم کیتے جانگے ساڑھے مرشد دے گرامی دے صاحبزادے قبلہ مفتی محمد رضا صدیقی چشتی صاحب امام الادب آپ نے فرمایا درویشو اگر تسی قرآن دے نال سچا پیار کر دے ہو تو پھر پاکستان دے کسے بھی گھر دے اندر کسے مدرسے اور مسجد دے اندر اللہ دا قرآن بغیر غلافہ تو نظر نہیں آنا چاہیے دا الحمدللہ عالمی تنظیم تحفظ مقدس اوراق انہاں دا اے شوق ہے کہ اسا اپنے مسلمان بھائیاں نو آخر دے اندر غلاف تقسیم کرانگے اور اسا تمام اپنے مسلمان بھائی بالخصوص حجرہ شاہ مقیم دے غیور مسلمانہ نو دعوت فکر پیش کرنے نال نال انی گزارش کرانگے دوستو اپنی دکانہ دے اگے اپنے گھراں دے اندر اور اپنے گھراں تو باہر جڑے کھمبے نے یا بازاراں دے اندر جتنے بھی کھمبے نے انہاں دے نال توڑے لا دیتے جان یا جناب والا کینیاں اور ٹین لا دیتے جان تاکہ جڑے اساں گھر دے اندر صابن استعمال کرنے جنہ دے اتے اللہ دے نبیاں پاکاں دے پاک نام لکھے نے انہاں جس طرح کے یعقوب سوپ صابن ہے طلحہ سوپ صابن ہے ایوب سوپ صابن ہے اس دے کہ منو سلوہ یہ نعمت کوثر اے دیکھو اللہ دے پاک قرآن دے الفاظ مبارک نے تو الحمدللہ تمام دوستانوں یہ دعوت فکر ساڑھے امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب دے خادم اور نوجوان توڑے سامنے آکے اپنے مسلمان بھائیوں نو دعوت دے رہے ہیں کہ ہر مسلمان اپنے گھر دے اندر اللہ رسول دے پاک نامہ دے احترام کرن دی خاطر کسے چیز دا بندوبست کر دیتا جائے تاکہ اے ہوئی نام بلکہ بصیر پور شہر دے اندر ساڑھے ایک دوست نے محمد احمد نامی انہاں دا نام ہے انہاں دی دکان قریانے والی تے میں ایک مرتبہ گیا بڑا دل خوش ہویا کہ جدو انہاں دے کول کوئی صابن لین واسطے آندے اتوں صابن تو جناب والا لا کے شاپر محفوظ کر کے رکھ لیندے نے اور بغیر لکھائی تو جڑا شاپر ہے اس کے اندر پا کے دے دیندے نے وہ کہندے نے یار کاروبار تے اسا کرنا ہے برکت رب نے دینی تے جس رب دے نام رول گئے اس رب نے برکت نہیں دینی لہذا تمام مسلمان دکانداراں نو چاہیے پہلے نمبر تے اے جڑے صابن نے انہاں دے مالکاں نو اے دعوت دیتی جاوے یار تسا اے صابن دیا فیکٹریاں دے اندر اے جڑے پاک نامہ نو لکھ دے جے اے بند کر دے وہ اگر او بند نہیں کر دے تے کم از کم سانو سیٹن تو بعد آ جانا چاہیے بے ادبی تو بھائی اقبال صاحب تسی ایتے ہوتے بسم اللہ اللہ ساڑھے سجن آگے پرانے جی ماشاءاللہ اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھی ایتے آ جاؤ اللہ تعالیٰ دیکھو یہ نہ دے جوان بیٹے بھائی وارث علی صاحب بڑے مجاہد بندے نے کہ اللہ تعالیٰ دے پاک نامانو چکن دی خاطر بڑی خدمت کر رہے ہیں تو ان آخر دے اندر میں
शुक्रिया अदा करना तमाम मुसलमान भाइयों का और बिलखसूस हजरत अल्लामा मौलाना कारी मोहम्मद जुल्फकार साहब जिन्हों ने इतनी दूर दराज तो तशरीफ लिया के इस इलाके वाले तबलीग फरमाई और उन्होंने नाल हजरत अल्लामा मौलाना मोहम्मद नसीम अहमद चिश्ती साहब जो कि लाहौर तो तशरीफ लैके आए और उन्होंने नाल हजरत अल्लामा मौलाना कारी मोहम्मद जवेद अहमद चिश्ती साहब जो कि बसीरपुर के इलाके तो तशरीफ लैके आए और हजरत अल्लामा मौलाना मोहम्मद अजमल चिश्ती साहब मंडी अहमदाबाद तो दोस्तों ठीक है इस मुल्क के अंदर दगेबाजी बहुत चलती है और दोस्तों गल समझिया जे एक नवा टोला उठे और जेड़ा कहंदे ने यही यजीदी ने चलियो और यजीदी होंदे ने जेड़े कुरान डाल देंदे ने चिश्ती होंदे ने जेड़े कुरान की ताजीम ते अदब करते रहंदे ने इधर देख तेरे हुजरे शाह मुकीम दी गली दे विचों इधर तवज्जो मेरे में दोस्तों देखो ओ पहला सिपारा और कहदा अल्लाह दे पाक कुरान दिया ऐता पाका लिख के सट्टन वाले ओ चुकन वाले ख्वाजा मोहम्मद शफी लजपाल दे मुरीद ने ओ इन्हां यजीदी कहने वाले ओ हया करो ओ दगेबाजी कितनी देर लावोगे इन्हां सोचिया चिश्तियां तो दूर करन दी खातर लोकां दे अंदर नफरत पा दी है ओ पर ज़माना जानदे ओ यजीदियां दियां बच्चियां बापर्दा नहीं होंदियां ज़माना जानदे यजीदी कुरान नाल प्यार नहीं करते ये साडा चिश्ती शेर होवे जिधर फेरे पा देंदे ए कुरान दी आयतां देखो कैमरे दे सामने ए कुरान दी आयतां चुकन वाले ए ख्वाजा मोहम्मद शफी लजपाल दे दरवेश ए पक्के हुसैनी बंदा कदे कुरान रोलदा नहीं तो मेरे दोस्तों लम्हा फिक्रिया बहुत बिल्कुल करीब है आका इनामदार मदीने दे ताजदार ने फरमाया जिस वक्त ऐसा बंदा जेड़ा सुबह शाम पाक कुरान दी तिलावत कर दे अल्लाह दे पाक कुरान नाल प्यार कर दे ऐसा बंदा जदों फौत होंदा है कब्र दे अंदर मुनकर नकीरन सवालों जवाब करने तो बाद अगर गुनहगार होंदे आजाब दे फरिश्ते आ जांदे ने तेरे मेरे पाक मोहम्मद ने फरमाया ओ जिस पाक मोहम्मद दे पाक नाम नु तू मैं रोल दिते और रसूल फरमांदे ए अल्लाह दा कुरान चादर बन के उस मुसलमान नु लपेट लेंदे और फरिश्तियां नु फरमांदे ए फरिश्तियों इस बंदे नु अजाब मैं नहीं होण देना फरिश्ते अल्लाह दी बारगाह च जांदे ने मौला तेरे पाक कुरान ने चादर बन के उन्होंने लपेट लिया अल्लाह सोना फरमांदे ए फरिश्ते पूछो मेरे कुरान को की चाहते अल्लाह दे फरिश्ते दोबारा कब्र विच आके कहंदे ने ए पाक कुरान ए बंदा गुनहगार है सियाहकार है ए अजाब दा हकदार है पर अल्लाह दा कुरान फरमांदा ठीक है ने गुनाह कर बैठे पर मेरे नाल प्यार करदा सी मैं कुरान नाल प्यार करने वाले मैं आजाब नहीं होने देंगा वो मुसलमान भाइयों जेड़ा अल्लाह दा कुरान कब्र के अंदर आजाब नहीं होने देंदा उस कुरान अगर तू मैं दुनिया उते सीने नाल ला के रखिया ए किवें हो सकदे मुसलमान जलील हो जाए ना मुसलमान उस वक्त जलील होंदे जिस वक्त रब दे नामां दी तौहीन करदा है अगर अदब करना शुरू कर देवांगे इधर देखो मेरे दोस्तों असा अपनी दुकाना दे उत्ते पाक नाम लिख देने आ बिस्मिल्लाह शरीफ लिख देने आ वल्लाहु खैरुर राज़िकीन लिख देने आ इंदे उत्ते कितनी गर्द पै जांदी है कितनी मिट्टी पै जांदी है अपने चेहरे नु रोजाना 2-3 मरतबा असा साबन ला के साफ करने वाले चेहरे दे उत्ते करीमा लावन वाले बन गए मगर कदे सानू ख्याल ना आया कि अल्लाह दे कुरान दे उत्ते ते गंदी मिट्टी नहीं लगनी चाहिए सी अल्लाह दे कुरान दी तज़ीम ते साडे ते फर्क कर दी गई है ये ते ओ कुरान है तवज्जो मेरे दोस्तों ये ते ओ कुरान है जेड़ा मुर्दे
بیماریاں دے پڑھیا جاوے تے شفاواں دے دیندا ہے اے تے او قرآن جڑا بیماراں نوں شفاواں دیندا سی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ مولا فرماندا ہے اے انسانوں میں اپنا قرآن تھوڑے والے رحمت بنا کے بھیجیا شفاواں دیون والا بنا کے بھیجیا او جنہیں رحمتاں ونڈنیاں سی جنہیں شفاواں دینیاں سی اس قرآن نو تو میں آج اس طریقے رول رہے ہیں اگر قسم خدا دی جس ملک دے اندر اللہ دا قرآن رول رہا ہوئے اونا لیا سڑکاں دے اتے اگر مسلمانہ دے ٹوٹے ٹوٹے ہو جاون تے پھر گھبراونا نہیں چاہیدا کیوں جنی دیر مسلمان قرآن نال پیار کرتے رہنے قرآن دی تعظیم کرتے رہنے میں قرآن پاک دے حوالے دے نال آخری بات پیش کر کے اجازت چاہنا ذرا محبت نہ بولو سبحان اللہ نعرہ تحق نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ الشیر کرندر حیدر دیکھو دوستو ساڑھے مسلمان جتنی دیر تک اللہ دے پاک نامہ دا ادب کر دے رہنے قرآن دا ادب کر دے رہنے مولا روم مصنوی رومی شریف کے اندر فرما دن ایک دن ایک آجڑی چرواہا بھیڑاں بکریاں چاردہ پھر دے رستے دے اندر ایک کاغذ دا ٹکڑا نظر آیا جس کاغذ دے ٹکڑے دے کچھ لکھئے اس ان پر چرواہے نے کاغذ دا ٹکڑا چوکے اپنے ایک مسلمان بھائی نو پوچھ دے یار دست سے یہ کی لکھے یار دست سے کی لکھے او دست بے لیا اندے دے محمد پاک خدا دا نام لکھے او جڑا آجڑی چرواہا سی ان پر ضرور سی بے ادب نہیں سی ان پر ضرور سی دل کے اندر خدا دے نام دی قدر کرن والا سی بیٹا بکریاں پڑ گیاں دوڑ کے اپنے گھر پہنچ دے خوشبو لے کے اللہ دے پاک نام نو خوشبو لا کے اونچی جگہ تے رکھ کے روندا پہ ساروں کی تار پہ روندے مولا اگر اس گندی جگہ تے رولدا تے میں رولدا مولا میں گندے قطرے جو پیدا ہون والا یہ تے رول جاندہ دکھ نہیں سی تیرا نام جڑے عرش معلا تے لکھے ہوئے آج زمین دھرتی تے رول رہے اتنی دیر رو رو کے سانگے مولا روح فرما دینے رات سوتے ان پرسی فرما وعام سیتو کتین وعصباتو عربین صبح اٹھئے تے اللہ نے تیاں سپانا دا حافظ قرآن بنا چھڑے اگر وہ قرآن اللہ دے پاک نام دا ادب کر کے ایک رات کے اندر بغیر استاد پڑھے تو حافظ قرآن پڑھ سکتے تو مسلمان بھائیو اسی اللہ دے نام دا ادب کرانگے کہ کیویں ہو سکتے ہیں مصیبتہ موک نہ جان اللہ وعدہ لا شریک مولا عمل سہل دی توفیق نصیب فرماوے دعا دے واسطے میں دعوت دینا میرے برادر اکبر مولانا محمد ذوالفقار چشتی سب دوست جتنے اس قافلے دے اندر شریک ہوئے نے میں سب دوستان دا شکریہ ادا کرانگا جنہاں نے آج اس شہر دے اندر اللہ دے خصوصاً میں انتظامیہ دا شکریہ ادا کرانگا جنہاں نے آج اس جلوس دا حصہ بن کے اللہ رسول دے نام دا ادب کرن واسطے اے نیکی کمائی اللہ جل شانو جنہ جنہ دوستان نیکی کمائی سب دوستانوں اجر عظیم تا فرمائے دوستان واسطے لنگر دا اہتمام ہے اس جگہ تے اور میں دعا واسطے شاہ صاحب قبلہ نے ناچیز نو آکھا ہے اور جڑے وڈے ہون حق ہونا دے بندہ ہے اس علاقے دے امیر شاہ صاحب نے دعا آپ ہی فرمان گے اے غلاف تقسیم کر دینے بیلیو گل سنو کوئی درویش چھوٹا طالب علم غلاف لین دی کوشش نہ کرے یہ غلاف تے انہوں نے دینے نے جنہ کل نہیں دے توڑے کل تو ہور کافی ہو جان گے دوست میں چل